جدو امام دے بچیاں نو شہید کرن لگا وے آندا ننیا ویرا گل نہ لگی میں تینوں ابو والا پیار دیواں جدو ویرا دونوں شہداء شہید ہو گئے نہیں ادھر امام یکم محرم نو کربلا حضرت عباس علمدار خیمے لے کے کھڑے نہیں خیمیاں تے علم لا کے کھڑے نہیں حسینی علم پکڑے آیا وے جدو خیمیاں دے اندر بیبیاں کھڑیاں بیٹھیاں ہویاں نہیں خیمے لگ گئے نہیں یکم محرم نو سید نے دیوے وڈے کر دیتے جنہ واپس جانا جا سکدے جی کوفیاں بے وفائی کر دیے مگر ایک بھی واپس نہیں گیا وے 72 آدمیاں تے مشتمل قافلہ 3 شہید ہو گئے نہیں عرض کرنا چاہ رہے ہمیں جدو امام دا قافلہ کربلا دے اندر موجود ہیں 7 محرم تک مذاکرات نے 4000 کوفی فوج دا گھیرا گتیا گیا وے جدو کوفی فوج نے محاصرہ کر لیا خاندان رسول دا محاصرہ کر لیا گیا وے جدو نواسہ رسول دا محاصرہ کر لیا گیا ہے عرض کردہ بیان گھیرا گت لیا گیا وے ابن زیاد دا سپاہی آیا ہے کہندہ حسین ابھی بیعت کرو کہندے میریاں شرطاں میں 3 شرطاں ابن زیاد کو گئیاں نے لاگے شمر پلید بیٹھا وے شمر زیل جوشن بیٹھا ہے کہندہ ناؤ ابھی بیعت کرو شرطاں سانی مننیاں کہندے ابھی جاؤ ابن زیاد نے بھیجیا شمر نو جا کے سختی کرو جدو ہوتا ابن زیاد دا بھیجیا سپیر آیا وے بھئی ایمان آیا وے دنیا دا کتا آیا وے کہندہ نیرے پر آتے پابندی لا دو 1000 فوج اور لے کے آیا وے 5000 دا لشکر ہو گیا ہے میدان کربلا وے 7 نو سید تے پانی باندے ابن زیاد دے سپاہی پانی پی سکدے نہیں لوگوں تے آنن لوگوں شمر دے منن والے کتے بلے تے پانی پی سکدے نہیں نبی دی آل نہیں پی سکدی حوض کوثر دے وارث ترے آئے نہیں نبی دی آل ترے آئیے تیرے دندے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جواناں 7 نو سید دے پانی باندے میں ویڈیو سنو تے آنل ویڈیو کہنا نہ خطا بچ کدی میں اتھے زندہ ہوندا میں آندا ظالموں کدے تے پانی بند کر دے جے حسن حسین اپنے نہ دی ماں دے گھر دے اندر نہیں میرا نبی گزردا پیا وے حضرت جناب سلمان فارسی نال نہیں حضرت ابو ہریرہ روایت کر دے نہیں جدو نبی کریم جا رہے نہیں گھر چرونے دی آواز آئی ہے ننے شہزادے آندی میری بیٹی کیوں روئے ابو جی ہر چ پانی موجود نہیں مشکیزہ لاؤ مشکیزہ کھا لیے میرا نبی ہوئے اگر پانی چ ہاتھ پاوے رب انگلا چنہرا جاری کر دیندا ہے میرا نبی ہوئے کھارے کھوج لب پاوے میں مدینہ پاک اس کنویں تو پانی پی کے آیا میں اج بھی مٹھاس والا ہے آج بھی پیار والا وے آج بھی شفا والا وے جتے 17 نبیاں پانی پیتا ہو میں اس کنویں دا بھی پانی پیتا وے ذرا دھیان کرے آجے جدا نبی کھارے کھوج لب پاوے رب مٹھا کر دیندا وے جمعے چ دعا منگے می دی رب 8 دن می پا دیندا وے میرے نبی نے گوچ حسین اٹھایا ہے میں نہ کاش ابن زیاد میں اتھے ہوندا میں تیرے سامنے حدیث رسول پڑھدا ہوں شمر تیرے سامنے حدیث رسول پڑھتا ہوں وہ ظالمہ لانت نہ کھٹی ساری عمر لانتاں پہن گیاں جنہاں نو پیاس نہ نشید کرن لگا میں نانے نے گوچ اٹھایا انج کر کے میرے مصطفیٰ دیاں اکھاں ڈول دیاں پئیاں اپنے حسین نو اپنے اونٹاں دے قریب کیتا میرے نبی نے زبان بیکار نکالی نبوت والی زبان نکالی ہے فرمایا لے میرے اسلحہ دے آؤ ذرا منہ کھول اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لو تیرے نانے کو تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوندا میرے نبی نے فرمایا میں جنت چ چاتی ماری اوتھے کنجری بھی پھرے سیاباں دے سونے جنت تے کنجری دا سیر کی ہے آندے نے پوچھو گئی کیویں انہیں ویکھیا کتے دا بچہ بلکدا پیا پیاسا انہیں توپ چو پھڑ کے چھانچ رکھیا کپڑے دی لاج بنائی جُتی دا بوکا بنایا خوہ چو پانی کٹ کے کتے دے منہ لایا وے آسمان تو آواز آئی نی کنجری گناہگار ہو کے بے زبان تے رحم کھادائی میں رحمان ہو کے تیرے ہم کیوں نہ کھاواں کنجری کتے دے بچے نو پانی پیا کے جنت کھٹ گئی میں کہنا ابن زیاد شمر تینو تے اس کنجری نے نال بھی تشبیہ دواں تے توہین ہے وہ تے گناہگار ہو کے کتے تے ترس کھادا تے انہوں جنت لب گئی تو نبی دی آل پیاسی شہید کر دی
इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मुसलमानों जदों दोस्त अर्ज करना चाह रहा 3 दिन पानी बंद है। 9 मुहर्रम दा दिन है। हजरत अब्बास खड़े ने, भतीजी कह रही है चचा अब्बास मेरे लिए पानी लैके आओ ना। अर्ज करदा चंद मिनटां दी बात इजाजत चाहांगा। जदों आले तहार दे ना करो अर्ज करना चाह रहा अब्बास पानी लैन गए नहीं। तू ते अपनियां भतीजियां छड़ के रिश्ते बाहरों लभदा में। भरा दियां धीयां दे सिर चिट्टे हो गए, मां दियां धीयां दे सिर चिट्टे हो गए, रिश्ते बाहरों लभदा में। अब्बास भतीजी दे कहण ते पानी जा रहे ने, साकी आले बैठ जा रहे ने। जदों पानी भरिया मशकीजा उठाया, एक जालम दा वार होया वे, मशकीजा जमीन ते फटिया, पानी रुड़ गया वे। अब्बास दे बाजू दे वार होया, एक बाजू कलम हो गया वे, एक बाजू कलम हो गया वे। अर्ज करदा पिया मुसलमानों जदों अब्बास ने अलमे हुसैनी उठाया होया वे, उधर अब्बास दा बाजू कलम हो गया। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। दूसरा बाजू कलम हो गया। अब्बास जमीन ते गिरे, शहीद हो गए ने। सैयदा ज़ैनब खैमियां दे अंदर आओ। जदों अब्बास शहीद हो गए ने खैमियां दे अंदर, अर्ज करदा पिया मुसलमानों आओ नक्शा सामने लैके आओ। जदों अब्बास शहीद हो गए ने, कासिम शहीद हो गए ने, हुण मुहम्मद शहीद हो गए ने, हुसैन इब्ने अली आए ने, खैमियां दे अंदर आए ने। सैयदा सकीना आंदियां अबू जी एक अर्ज करा मनोगे मेरी बेटी बोल अबू जी असा मशकीजे दे विचों पानी वेखिया पानी नहीं गाओ। जदों खैमियां चों रेत पुट्टी है, सैयद दी बच्ची ने रेत पुट्टी है। जदों खैमियां दे अंदरों सैयद दी बच्ची ने रेत पुट्टी है। अर्ज करदा पिया मुसलमानों आले बैत दे नौकरो खानदान रसूल न मानने वालों, खैमियां चों रेत पुट्टी है, थल्लों नमी वाली रेत आवे। बीबी पाक ने कपड़े च रेत ले लिए। और दोस्त अर्ज करदा क्या दर्दनाक मंजर होएगा। अपने वीर नूं गोद च लटाया वे, फुफो जान ने रेत खोदी है, भतीजी ने रेत कपड़े च लई है। दोनों वीरों दुनिया च फुफी भतीजी ने खैमे चो रेत खोदी है। इंज करके कपड़े दे अंदर रेत लैके वट दिता कि किते पानी दा खतरा हो, रेत दी नमी वाला बाहर निकले। मैं अली असगर दे होंठां ते ला दऊं। हाफिज इब्ने हजर ने तहजीब तहजीब च लिखे आवे 6 महीने दा बच्चा प्यासा है, अल बदाया व नहाया लैके आओ। तहजीब तहजीब उठा के देखो जदों सैयद दी बचड़ी ने इंज करके वीरो रेत नचोड़ी है। अली असगर दी होंठ दे पानी दा कतरा गिर जे, होंठ भी खुश्क ने, तालू खुश्क है, मगर रेत करबला दी खुश्क हो चुकी है। आदि अबू जी अज रेत नमी वाली नहीं रही, करबला च गर्मी बड़ी है, रेत खुश्क हो गई है। अबू जी कर्ज कराओ मेरी बेटी बोलो अबू जी तू साफ फरमाया मेरा नाना मेरी अम्मी फातिमा नू दिल दा टुकड़ा क्या करदा सी। आ मेरी बेटी मेरा नाना मेरी अम्मी फातिमा नू दिल दा टुकड़ा खै के बुलांदे सी, दिल दा टुकड़ा खै के बुलांदे सी। आंदड़े मेरी बेटी बोल अबू जी एक कर्ज कराओ। ओ जिस तरह मेरी दिनां दादी ताडे नाने दी थी ते नाना ना मोड़े, अज वादा करो मैं बोला ते मेरी नहीं मोड़ोगे। मेरी बेटी बोल सैयद दा बछड़ा में मेरी थी जरा बोल। जदों धी बोले फिर बाप दा दिल नरम हुंदा वे, जदों धी गल करे बाप दा दिल नरम हुंदा है। आखिर नबी दी गोद चों हलीम लैन वाला वे दुनिया दे उत्ते मुसलमानों आंदी अबू जी एक कर्ज करा मनोगे मेरे वीर दे होठ खुश्क हो गए ने। खूफियां नूं कहो 6 महीने दे बचड़े दा कोई कसूर बतलाओ, मेरे वीर नूं पानी दे दो। आंदे ने बेटी नहीं मोड़ दो ले जाने, पर एक मेरी गल याद रखी धीए जिन्ना जिदा कलमा पढ़िया अपने नबी दे नवासे दा हया नहीं कीता, उन्हां तेरे वीर दा की हया करना ही, होना तेरे वीर दा की हया करना है। जदों हजरत नवासा रसूल शहीद मिलत दा शान लिखते ने, जदों दोस्ता गोद हुसैन इब्ने अली ने अपना लाल उठाया है, अर्ज करदा प्यान दे कूफियो मैनू जान दे जे मैं कौन हाँ।
اپنے نانے دے گندیاں تے لوریاں لین والا حسین اپنے نانے دی زبان چوسن والا حسین ممبر تے بہن والا حسین اپنے نانے دے گندیاں تے لوریاں لین والا حسین پشتے نبی تے سوارن والا حسین میرے نانے نے سجدہ لمبا کیتا میں پوفیو جان دے جے میں کون خوفیو جان دے جے میں کون عرض کرنا چاہ رہے ہیں ملادے دیکھتے سہی حرمل دا تیر آیا وے علی اصغر دی حلق چو گزرے آوے کہندے جاؤ ظالماؤ حرملا بیمانو تیر ماریا بچڑے صغیر تائی جدو نبی دی آلو ماننے والو کربلا دا ننہ سدادا شہید ہویا وے حسین نے ویکھیا سفید کپڑے پائے نہیں کربلا چ 10 محرم دے دن حسین سفید کپڑیاں چ ملبوس ہے کفنی گل دے اندر آؤ اور جدوں ویکھے آؤ سارے کپڑے خون نہ تار ہو گئے نہیں اپنے بچے نو چومیا اے تے حسین ہی جاندا ہے جدوں 6 مہینے دے بچے دی گردن تیر لگائے گا تیرا میرا بچہ بیمار ہوئے بزرگ رات نیند نہیں آندی بچہ بیمار ہوئے بھوک مک جاندی ہے میں ہسپتالاں دے مندر ویکھیا نہیں میں صاحب اولاد صاحب اولاد نو پوچھو پتر بیمار ہوئے رات نیند نہیں آندی تھی بیمار ہوئے اس حسین دا کی صبر دسو 6 مہینے دا بچڑا ہے جدو گوچ تیر لگاوے گا آدھے لے میرے بچیاؤ میں تینو پیاس تے نہیں مکا سکیا پر تیرے خون نہ تیرے ابو دا کرتا تار ہو گیا بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی جویں تیریاں میریاں اکھاں تار ہو گیاں نہیں آخر درد والے بیٹھے آؤ انہاں ظالماں نہیں 6 مہینے دا بچہ ویرو ظلم دا نشانہ بنا دیتا ہے بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیش میں اصغر سے سکینہ بچھڑ گئی جدو باز دے بازو کٹے پڑے نہیں ادھر 10 محرم دا دن آن والا ہے حید خیمیاں چے آندے میری بہن زینب جان نہیں ہے میں کون آندی بھائی جان میرا ویر حسین میرا صابر حسین میرا مظلوم حسین میرے نانے نے فرمایا سی میرا حسین شہید ہوئے گا میری بہن جاننی ہے میں کون آندھی ہے میری ماں امڑی جائے دا پتر ہے میری امی فاطمہ دا دودھ پین والا میرا ماں جایا ویر حسین آندھے نے میری بہن کل جدو ویر دی لاش ویکھی کربلا چ نوحہ نہیں کرنا ماتم نہیں کرنا بے پردہ باہر نہیں آنا بھائی جان خیر آندھے نے میری بہن امی فاطمہ نے کہا سی میرا جنازہ جائے رات دے اندھیرے چے جاوے کسے غیر دی نظر نہ پوے میری بہن کتے کل قیامت نو کوئی ساڑی ماں فاطمہ نو اے نہ کہہ دوے نبی حسین دی ماں فاطمہ دے کفن تے غیر دی نظر نہیں پئی میں کربلا چ فاطمہ دی تی پہ پردہ ویکھی سی سید کربلا چ کھڑائے اینیاں لاشاں پیاں نے پھر بھی شریعت دا خیال پھر بھی حیا دا خیال ڈب کے مر جن جڑے اپنیاں پارٹیاں مگر لا کے بے پردہ بیٹیاں نو میرو گلیاں چ کھڑا کر دینے پارٹیاں دے مجریاں چ کھڑا کر دے شرم کر مسلمان نہ کہلاؤ یا کلمہ چھڑ دے یا کلمے نہ غداری چھڑ دے انہاں پارٹیاں تیرے کم نہیں آنا تو اپنیاں بیٹیاں نو انہاں پارٹیاں چ بے پردہ کھڑیاں کرنا میں حسین سب کچھ لٹایا ہے پر کیا میری بہن جاننی ہے اس نبی دے دوترے جنہوں رب نبیاں دا سردار بنایا ہے کربلا دے اندر سید انیاں لاشاں دے گرد کھڑا ہے کتے بچے دی لاش
کتے پانجے دی لاش کتے پتیجے دی لاش ہے سید تے ظلم دی انتہا ہوگی میرے حسین نے سب کچھ لٹا دیتا ہے حسین ابن علی خیمے اچ کھڑے نے میری بہن جاننی ہے ساڑی ماں فاطمہ دے کفن تے غیر دی نظر نہیں پئی جدو کربلا چویر دی لاش ویکھے باہر نہ نکلی میری بیٹی سکینہ اپنی دادی فاطمہ دی نصیحت یاد رکھی حسین دی تیاں جنت سردار دی تیاں غیرت بڑی وڈی چیز ہوندی ہے میرے نانے نے فرمایا جدی دی بے پردہ میں وہ باپ بغیرت ہوندا ہے میری تی اپنے ابو دی شان یاد رکھی اپنے ابو دا مقام یاد رکھی اپنیاں بیٹیاں نو نال ٹی وی تے لے کے بہن والے ہو کہ میں حسین دا سامنا کروں ہم کون ہیں کیا ہے بخدا یاد نہیں اپنے اسلاف کی کوئی ادا یاد نہیں گر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت حوا کو نچاتے ہیں سر میں پر کتنے سنگ دل ہیں کہ فاطمہ کا حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کچھ تو یاد ہے پر خدا یاد نہیں اینا پارٹیاں کام نہیں آنا اینا رواجاں کام نہیں آنا سید کربلا چکیا بدر ویکھو شرط سی اللہ دا دین رہ جے او دی آن رہ جے او دی شان رہ جے مل کے پڑھ لو او دی آن رہ جے او دی مل کے پڑھو گے سرور او دی آن رہ جے او دی جے شیرامہ کو بولو ذرا کربلا دی ادا زندہ ہوئے او دی آن رہ جے او دی نہیں آواز نہیں آئی گج کے بولو دی آن رہ جے او دی جے لٹی جائے پاویں جو حسین دیا جے مگر نانے دا زندہ اسلام رہ جے حسین نے حیا دی حد کیوں نہیں ٹوٹن دیتی کیونکہ نانے نے فرمایا سی جدے گھر چو حیا مک جے دین محمد مک جاندا ہے کربلا چ سید نے سب کچھ گوا کے تے اپنیاں بیٹیاں نو کیا بے پردہ نہیں باہر آنا ادھر 10 محرم دا دن جدو مسلمانوں اثر دا ویلا آیا میرا حسین ابن علی نماز دے دوران تیمم کر کے سید نماز نہیں تھی شہید ہو گئے نہیں جم کٹھے نے حملہ کیتا کٹھیاں وار کیتا حسین ابن علی تے جدو حسین شہید ہو گئے نہیں خیمیاں لٹیا جا رہا ہے امام زین العابدین بیمار پڑے نہیں جنہاں نو بیمار کربلا کیا جاندا ہے سیدہ زینب بولی وے شمراؤ وے نا وار کری میرے ویر دی آخری تصویری وے حسین دا آخری پتری وے ناماری وے سید دا بچڑا بیماری حارس اگے بڑے آؤ ابن زیاد دا سپائی اور دوستہ جناب مسلم دے بچے شہید کیتے اتے شمر پیچھے ہٹے آئے سیدہ زینب پریشان آؤ امام زین العابدین قیدی بن گئے نہیں خیمیان لٹیا جا رہے آئے زین العابدین قیدی بن گئے نہیں جدو دوستہ امام قیدی بن گئے نہیں سیدہ سکینہ قیدن بن گئیاں نہیں جدو کافلہ چلے آوے شمر حسین دی چھاتی تے چڑھے آئے جو ظالمان خدا تینو غارت کر دینداؤ جدو چھاتی تے قدم رکھے آؤ سر حسین تر تو جدا کیتا ہوئے انج چھوڑے نل میرے حسین دا سار کٹے آوے میرے نبی دی خواب پوری ہوگی منو جبریل دس کے گیا ہے میرا بچہ شہید ہو جائے گا ہے میرا بچہ شہید ہو جائے گا ہے میرا بچڑا شہید ہو جائے گا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں انا للہ و انا الیہ راجعون حسین ابن علی شہید ہو گئے نے جدو سیدہ زینب دی سواری تری ہے آدھی وے سواری والے آؤ ذرا ویر دی لاش دے نیڑے لنگی سیدہ زینب نے ویکھیا تارنے نہ بھی پیا ہے زمین تے سر حسین نیزے چڑھے آئے اگے سر حسین جا رہے آوے کہندی ہے سر میرے کوئی دوش نہ دیوی
ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری اج بھی پین ترے ستیانے تو ویرو ذرا دھیان کرے اج ٹیلی فون جاوے ماں جائیے جڑا پرا تیرے نہ بولدا نہیں اج اللہ نو پیارا ہو گیا میں پیدا کرن والے دی قسم اٹھانا ایتھوں ٹیلی فون جاوے کہندیاں وے ویرو کفن چ ٹیلی فون بند ہون تو پہلا کہندیاں وے ویرو کفن میں لے کے آنا جے ویر دا آخری جوڑا میں لے آنا جے مینوں ماڑی نہ سمجھیا جے میں ماڑی ضرور پر ماں جائے امڑی جائے دا او بزرگو اج جا کے پیراں نو گل نہ لا لو پیراں او نہیں جڑیاں آخری وقت بھی کھدیاں نے میں ویکھیا جے لوک بیویاں کٹ روندیاں جے جمے کٹ روندے ماں چائیاں بہتا درد نہ روندیاں آدیاں نے مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گرانو جدرے لگے میریاں اکھیاں لائے ساون اوڈی گھر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڈاون پائیاں موئی سمجھ کے میتھوں اپنے ویر لکاون وہ شال نمانیاں بہناں شالا مرن ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا وہ جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آجا میرے سونے ویرا انہوں بیٹھی وازاں مارا انہاں للہ و انہاں الیہ راجعون جدو دوستان نوزین واسطہ رسول شہید ہو گئے سر حسین نیزے تے چڑھیا جدو سید دی سواری کربلا تو کوفے پہنچیے سونے دی تھالی چے سر حسین رکھے آئے ابن زیاد نے انج کر کے میرے حسین دے ہونٹاں تے چھڑی مار دائے میرے نبی دا غلام کھڑا آیا صحابی رسول کہندا انہوں نام ماری انہاں ہونٹاں نو میرا نبی بوسے دیا کر دئی زینب دی ہار نکلی آدھی وے ظالمہ میرے حسین دا دشمنہ میرے ویر دے ہونٹاں تے مارنواں لے آؤ ذرا دھیان کرے آجے مسلمانوں سر حسین نیزے تے چڑھے آئے ابن زیاد نے چھڑی ماری میرے حسین دے ہونٹ دے ابن علی دے ہونٹ دے چھڑی ماری ہے جدو کربلا تو کوفے تو دمشق وال سر چلے آئے اگے سر حسین جا رہے آئے اگے سر حسین جا رہے آئے عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں آلے تہار ماننے والوں میرے ول ذرا گل بڑی وڈی ہے دھیان میرے ول بڑی قیمتی بات ہے میری بہنوں میرے ویرو جدو سر حسین کوفے تو دمشق وال چلے آئے دمشق وال چلے آ بی بی دا قافلہ رکے آئے جدو قافلہ رکے آؤں بس اتھی چلو جدوں قافلہ رکے آئے عرض کرتا ایک پردہ نشین بی بی آئی کہندی وے 10 فاطمہ دی تی کیڑے خیمے چ بیٹھی حضور دی دوتری کیڑے خیمے چ بیٹھی ذرا دھیان کرے آجے عرض کرنا چاہ رہے ہیں درد مند والے بیت دے نو کرو کہندے تینوں کی کام ہے کہندی وے میں تیرے سرے لگاں گی وے مینوں چھتی 10 نبی دی دوتری کتے بیٹھی کہندے اس خیمے چ اندر داخل ہوئے جدوں اندر گئی بی بی نے کپڑے دے وچوں تھوڑا جہا پانی تھوڑی جی روٹی کڈی کہندی ہے بی بی پاک اے ذرا قبول کرنا اینو سید کہندے نے اینو سید کہندے اینو سید کہندے کہن لگی جدو پانی ول ویکھے آؤ 3 دن دی پیاس 4 دن دی پیاس ویرو پیٹ سوکے نال لگا انتڑیاں خشک زبان خوش میرے نبی دی دوتری کہندی ہے نیان والیے کتے صدقہ تے نہیں سب کچھ لٹیا گیا پر نانے دی شریعت یاد کہہ دیئے 10 لوگ میں شریعت دا مولوی ممبر تے کھڑا ہے کسے ٹائم واجیاں لی جائیں دا نکاح بھی پڑھونا پہ جاندہ ہے کسے ٹائم جنہوں کڑیاں پھول سٹن میرا جال چے جانا بھی پہ جاندہ ہے اسی مولوی ہو کے نبی دی شریعت دے نال ویرا دوگلا پن کر جاندے واہ آل محمد تاڑی عظمت تو قربان سب کچھ کٹیا گیا زینب دا سب کچھ بچھڑ گیا
زینب دے نال لاشا ویر دا سر نے دے تار کربلا چھپیا ہے لاشا پہ گرو کفن پئی ہے سیدہ زینب کہندیاں نہیں آن والی ہے میری امی فاطمہ دے منن والی ہے جڑا کھانا لے آئی کتے صدقہ تے نہیں کتے صدقہ تے نہیں میرے نانے نے سید تے صدقہ حرام کیتا ہے کہندی بی بی پاک نہیں میں تحفہ لے کے آئی کہندی اتنی دور تو چلی کسے ترس نہیں کھادا تو کو پانی لے کے آئی کہندی میں ایکو گل ہی جدوں مینوں پتہ لگا نبی دی دوہتری گزردی پئی ہے مینوں ساری رات نیند نہیں پئی کتے قیامت نو حسین دی ماں فاطمہ اے نہ کہہ دے نی تیرے بوئے تو میری بچڑی پیاسی گزر گئی سی کہندی ایسے درد نے ساری رات سون نہیں دیتا آل محمد نے سب کچھ کو آ کے شریعت دی پاسداری نہیں چھڑی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین